لو ہاں سنگیو بیلیو، صبح دا آغاز اج اساں کر لیا امی ابو دی قبر توں۔ الحمدللہ، ماشاءاللہ۔ انہاں دی قبر تے آ کے نا اک بڑا ہی سکون اور پرسکون دل ہو جاندا ہے۔ دعا منگ کے نا اک بڑی ہی عجیب جئی کیفیت ہے جیہڑی انسان دے اپر طاری ہو جاندی ہے۔ بڑا سکون آندا ہے دل نوں، پتہ لگدا ہے کہ پتہ نہیں کیہڑی کیفیت جیہڑی ہے نا اوہ طاری ہو گئی ہے۔ بڑا عجیب جیہا نا غلبہ انسان دے اپر وجد کر جاندا ہے۔ پر I don't know کی چیز ہے، اس چیز نوں میں وی نہیں فیل کر سکدا، پر بہت سکون آندا ہے، الحمدللہ بہت سکون آندا ہے۔ تے دعا منگ کے، اپنے دل دیاں گلاں کہہ کے نا انسان ہولا ہو جاندا ہے۔ بس رب دے قرب وچ آ جاندا۔ جلے ماں پیو کول آوو نا تے انسان اللہ دے قرب چ آ جاندا ہے۔ ایہہ شہر خاموشاں ہے، تے سب دیکھو ستے پئے نیں، کوئی نوں کسے دی کوئی خبر نہیں، کوئی غیبت نہیں، کوئی چغلی نہیں، کوئی لڑائی نہیں، کوئی جھگڑا نہیں۔ سب اپنے اپنیاں قبراں وچ سکون کر رہے نیں۔ مولا سب دیاں قبراں تے اپنیاں رحمتاں دا نزول فرمائے، پورے قبرستان دے اپر تے انہاں دے صدقے اللہ پاک میرے والدین دیاں قبراں تے وی اپنیاں رحمتاں دا نزول فرمائے۔ آمین۔ تسی وی میرے والدین واسطے دعا کرو، میں وی تہاڈے جیہڑے زندہ نیں انہاں دی لمبی عمر واسطے دعا کرنا۔ اللہ پاک انہاں دا سایہ انہاں دے بچیاں تے قائم دائم رکھے، تے جنہاں دے دنیا توں چلے گئے ساڈے یار، اللہ پاک انہاں دیاں قبراں تے اپنیاں رحمتاں دا نزول فرما کے انہاں دی بے حساب مغفرت فرمائے حضور دے صدقے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے سنگیو۔ تے بس کدی کدی دل کردا ہے کہ اتھوں ہی جائے نا والدین دی قبر توں ہی آغاز کر دیاں۔ تے بس جو ذہن چ آوندا فیر کر چھڑیدا ہے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ آغاز ہو چکیا جے۔ تے اللہ پاک سب دا دن اچھا اور بہترین گزارے، اللہ سب دیاں مشکلاں دور فرمائے تے اللہ پاک جیہڑا جے اج دے دن سب نوں خوشیاں نصیب فرمائے۔ مولا کریم سب تے اپنیاں رحمتاں دا نزول فرمائے۔ میریاں دعاواں، تسی وی اپنی دعاواں مینوں یاد رکھو۔ تے ہن چلنے آں انشاءاللہ، دیکھنے آں اج ساڈی کے ایکٹیویٹی ہوندی ہے، ساری تہانوں نال نال ساری دسدے رہاں گے۔ ویڈیو دے نال جڑے رہو، انشاءاللہ مزہ آئے گا، لو you ہوئے گا تے اللہ پاک کرم کرے گا۔ تے چلنے آں سنگیو بیلیو، تکو شہر خاموشاں توں نکلنے آں باہر۔ Many hours later. لو جی، ماشاءاللہ، ارقم صاحب درس لے رہے ہیں۔ الحمدللہ پیارے بھائی، اس وقت دنیا بھر میں دعوت اسلامی کے 200 سے زائد ممالکوں میں مدارس ہیں۔ دعوت اسلامی کا کام جاری و ساری الحمدللہ۔ تو ان مدارس میں لاکھوں کی تعداد میں طلباء کرام پڑھتے ہیں اور لاکھوں کی تعداد میں پڑھ چکے ہیں۔ ماشاءاللہ۔ اور ماشاءاللہ الحمدللہ آگے کام بھی کر رہے ہیں۔ اسی طرح ان کا ایک شعبہ ہے مدرسۃ المدینہ بالغان۔ اس میں کیا ہوتا ہے؟ اس میں یہ ہوتا ہے کہ دکانوں پہ جا کے پڑھایا جاتا ہے جو بالغان ہوتے ہیں ان کو۔ صحیح گل ہے۔ اور جتنے بھی الحمدللہ ان کے مدارس ہیں، مساجد میں فری اور فری پڑھایا جاتا ہے۔ آپ جس وقت کہیں، جس وقت چاہیں، 24 گھنٹوں میں آپ کسی وقت بھی کہیں، جو آپ کو پڑھانے کے لیے تیار ہیں۔ الحمدللہ ان کے علاوہ جامعۃ المدینہ بوائز اور گرلز دونوں کے ہیں۔ جامعۃ المدینہ کیا ہے؟ جامعۃ المدینہ میں عالم بنتے ہیں، مفتی بنتے ہیں، اسی طرح گرلز کے بھی ہیں، ٹھیک ہے۔ اس کے علاوہ فیضان آن لائن اکیڈمی ہے، یہ بھی دنیا بھر میں الحمدللہ اس میں بھی ہزاروں کی تعداد میں طلباء کرام آن لائن تعلیم حاصل کر رہے ہیں، مختلف کورسز بھی کرائے گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ الحمدللہ۔ اسی طرح آپ جتنا بھی جائیں نا دعوت اسلامی میں، آپ گم ہو جائیں گے، لیکن آپ پوری دعوت اسلامی سمجھ نہیں آئے گی۔ ماشاءاللہ۔ کیونکہ الحمدللہ۔ ایہہ حافظ وی ہے جی۔ ماشاءاللہ، سبحان اللہ، کیا بات ہے۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت۔ دیکھو جی، اج ماشاءاللہ شیخ صاحب نے بڑے احسن طریقے نال امام صاحب کول درس لیا ہویا ہے۔ تے دعا کرو اللہ پاک ایہدا ذہن بدلے، اینوں اللہ پاک استقامت عطا فرمائے تے ایہہ جیہڑا شیطانی کم نیں دماغ وچ، ایہہ نکلن۔ سمجھ لگی جی؟ اچھا، فیضان مدینہ میں آپ نے سارا کچھ بتایا ہے، تو مولوی صاحب، فیضان مدینہ میں لنگر بھی ہوتا ہے؟ کیونکہ میں جی، الحمدللہ، آپ آئیں گے تو انشاءاللہ آپ کو لنگر بھی میں خود پیش کروں گا۔ ہاں، ہن دس کے چاہنا ہے۔ پتہ ہے کب آؤں؟ نہ آیا تب بات۔ آج عشاء کے بعد محفل ہے۔ اچھا، محفل کتنی ٹائم کی ہے؟ یہ تقریباً 1.5، 2 گھنٹے کی ہوگی۔ او مارو، 1.5، 2 گھنٹے بعد روٹی۔ اللہ، آپ آئیں، میں پہلے آپ کو کھلا دوں۔ امام صاحب دیاں گلاں دا اوہ نہیں کرنا، ایہدا دماغ جیہڑا نا، تسی کوئی بات نہیں، بھائی ہے میرے، شیخ صاحب بھائی نیں۔ ہاں۔ صاحب تہاڈے کول۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ عشاء دی نماز پڑھ کے 2 گھنٹے، گھنٹہ ساڈا بہہ جانا۔ ٹھیک ہے، آپ گھنٹہ ہی دے دیں، کوئی بات نہیں۔ آپ آئے تو سہی نا، روٹی بھی آئے۔ دعا کرو جی سارے، اللہ پاک اینوں استقامت دیوے تے اینوں ہدایت دیوے، رب اینوں ہدایت دیوے تھوڑی جہی۔ اج میں، تہاڈا نام کیا ہے مولوی صاحب؟ حامد قادری۔ حامد قادری قاری صاحب، انشاءاللہ آج میں آپ کے پاس تشریف لاؤں گا۔ انشاءاللہ الکریم۔ اور پلیٹ والا اپنے نال پائیو، جیہڑی سورت پڑھدے ہو، میں وی شروع مینوں ذہن چ آ جاندی ہے ایہہ سورت پڑھدے، لیکن مکمل کونی۔ روزانہ سٹارٹ کرو انشاءاللہ، بڑی منزل کھڑا دیں گے۔ ہور دسو؟ روزانہ تو سٹارٹ کرو نا۔ تسی حافظ ہو؟ الحمدللہ۔ ماشاءاللہ، ایتکی سانوں وی فیر کراؤ۔ آئیں نا، میں آپ کو الحمدللہ مغرب کے بعد بچے پڑھاتے ہیں، عشاء کے بعد مدرسۃ المدینہ بالغاں جو آپ کو بتایا ہے، اس کی بھی کلاس لگتی ہے، آپ آئیں۔ اور سوتے کب ہیں؟ رات ساری سونے کے لیے ہے نا۔ دنیا تے سون آئے آں۔ اللہ۔ سونا قبر وچ جا کے۔ ویسے بابا جی، فیضان مدینہ دی گل ہے، اعتکاف بہہ جو، بندے نوں اک واری پورا مسلمان کر کے باہر کڈھدے۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ ایہہ ساڈے مسیتی وی ہے، اے سی لگی ہے اتے، انجوائے کر رہے، موبائل نال لگے۔ اوہ بھاجی ڈھوئی تے لت ماردے نیں، عبادت کرایا، عبادت کرو، قسم اللہ دی۔ جے ایہدے تے کوئی شک نہیں ہے۔ ایہہ مذاق نہیں۔ تے دیکھ لو، سب توں زیادہ عوام بہندی اتھے ہی ہے۔ بہندی اتھے ہی ہے۔ ایتکی تے ماشاءاللہ تراویح۔ پھر آپ نیت کر لینا انشاءاللہ یہاں پہ۔ سون ہی نہ دیندے یار۔ یار میں جتھے میں سوواں گا، تہانوں وی نال سواواں گا۔ اوہ اتنی دیر نہیں نا سون دیندے۔ ایتھے اسی وی یار۔ وہاں پر سو جاؤ۔ ہمارا یہ 10 دن اعتکاف ہوتا ہے نا۔ مولوی صاحب، مسجد سونا وی عبادت ہے، مسجد جانا وی عبادت ہے۔ انما الاعمال بالنیات۔ اوہ تے وی کہندا رہندا، کہہ کہہ۔ ٹھیک ہے، اعمال کا دارومدار نیتوں پر ہے۔ میں وی ایہو اینوں کہنا ہر گل تے۔ ہر روز ایہو میں نے سیاپا پا چھڈیا۔ اعمال کا جیسی نیت ہو نا، اگر مسجد میں یہ سونا کہ میں اپنی نیند پوری کرنے کے لیے سو رہا ہوں، فائدہ تو نہیں ہے نا پھر۔ اچھا امام صاحب، ایتکی تراویحاں تسی پڑھاسو انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ انشاءاللہ۔ چلو ارقم بھائی، سب کوشش کرو۔ کچھ بھی نہیں، خدمت نہیں ہے، بس نماز سٹارٹ ہو جائے، یہ خدمت ہے۔ ماشاءاللہ۔ قسم اللہ دی۔ نیت کرو جی، نماز ہی ہن۔ انہاں تک کوئی نہیں۔ جی۔ میں شروع کیتیاں، تہانوں دسنا۔ بابا جی، میں شروع کر لئی پنجے نمازاں، فجر وی شروع کر لئی۔ اک دم کیہ وجہ بندہ پچھے ہٹ جاندا ہے؟ ایہدے کی سوچیا؟ جدوں بندہ کوئی نیکی دا کم کردا ہے، نیکی دی طرف جاندا ہے نا۔ لو جی۔ قرآن پاک چ وی ہے کہ شیطان انسان کا کھلا دشمن ہے نا، ٹھیک ہے۔ تو جب بندہ کوئی نیکی کرتا ہے نا، شیطان اس کو روکتا ہے، اپنی مکمل کوشش کرتا ہے۔ شیطان اپنی مکمل کوشش کرتا ہے۔ لیکن اللہ پاک نے اس کو توڑنے کا بھی حل دیا ہے۔ روزانہ فجر کے بعد 10 مرتبہ، 11 مرتبہ سورۃ اخلاص پڑھ لیں، شیطان آپ سے گناہ نہیں کروا سکتے جب تک آپ خود نہ کریں گے۔ ماشاءاللہ۔ یہ رمضان والا حساب ہے، ٹھیک ہے۔ آپ کوشش کریں، سورۃ اخلاص پڑھیں، اول آخر درود پاک، انشاءاللہ جب تک آپ خود نہیں گناہ کریں گے تو یہ شیطان کی کیا مجال ہے۔ اس کے علاوہ گناہ کرنے کا دل کرے تو اپنی موت کو یاد کر لیں، اللہ پاک کو یاد کر لیں، ٹھیک ہے۔ نیت کر ہن گناہاں توں معافی منگ اج توں بعد۔ معافی منگنی نہیں، ابھی توبہ کریں نا۔ ہاں، توبہ کرو جی۔ معاف کرو، مولوی صاحب نوں معاف کرو۔ آمین، آمین۔ نماز دی نیت کرو۔ باہر جان لگے ہوں کو لکھ روپے یار۔ نماز دی نیت کر۔ نماز کی نیت کریں نا، جب نماز سٹارٹ کرتے ہیں، اللہ پاک آپ کو ایسی ایسی جگہ تے رزق دے گا، آپ او منہ چ بول نا، نماز دی نیت کرنا۔ انما الاعمال بالنیات۔ سبحان اللہ۔ اعمال کا دار و مدار نیتوں پر ہے۔ او یار، نیت کر کہ اج توں بعد میں انشاءاللہ پوری کوشش کراں گا۔ آج میرے بھائیو، ماموں پاکستانی، آپ بھی نیت کرو، علی بھائی آپ بھی نیت کریں۔ ماشاءاللہ۔ انشاءاللہ ہم پانچوں وقت کی نماز ادھر پڑھا کریں گے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ۔ اکٹھے آئیں گے تینوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ بولو، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ایتھے بھین نیکیاں کرو تے آہو پڑھیا۔ 1 hour later. یہ کر رہے ہو؟ جی۔ کیا لگے ہو کرن؟ جناب، ایہہ تکو، اسی لے کے آئے آں اج۔ ایہہ چیک کرو، اومنی وٹ۔ ہن ایہہ شاپر نا اسیں حالی لکھیا اومنی وٹ، FIT وٹ، ٹھیک اے۔ تہانوں دسنے آں کہ ایہہ چیز اے۔ تسی ویڈیو دے نال جڑے رہو، تہانوں دسنے آں بئی ایہہ کے فارمولا جے لے کے آئے آں اسی اج۔ ایہہ سرکار اے اومنی وٹ، ماشاءاللہ، بسم اللہ۔ لو ہاں سرکار، ایہہ چیک کرو تسی۔ ایہہ جناب عالی تسی چیک کرو، ایہہ اسی پوا چھڑیا اومنی وٹ۔ ایہہ تسی نیٹ تے سرچ کرو گے، تہانوں پتہ لگ جائے گا کہ چیز اے، کیونکہ اگے ساڈے کول برڈ بہت زیادہ سن، جس وقت اسی پوری پوری ڈبی تہاڈے سامنے میڈیسن دی منگاندے ساں۔ ہن ساڈے کول ترے چار جوڑے، تے اسی ضرورت نہیں سمجھی کہ اینی مہنگی ایکسپینسو دوائی، تہانوں پتہ منگانے دی 6 6، 8 8 ہزار روپے دی ڈبی اے۔ تے ہن سانوں جتنی چاہیدی اے نا، اتنی اساں لے لئی اے۔ ایہہ اومنی وٹ اے، ایہہ ملٹی وٹامن، برڈ نوں جیہڑا نا طاقت جیہڑی کوئی، ویسے تے اسی پورا سیزن اوہناں نوں سبزیاں، فروٹ سارا کجھ دیندے رہنے آں۔ تے باقی جیہڑی کوئی انیس ویہہ کسر رہ جاندی اے نا، اوہ انشاءاللہ ملٹی وٹامن دیاں گے، اک مہینے دا کورس کراں گے تے برڈ ساڈے ٹنا ٹن ہو جان گے۔ ہن تہانوں دسنے آں جی، ایہہ آ گئی فرٹی وٹ۔ ایہہ لو جناب، ایہہ آ گئی فرٹی وٹ۔ ایہہ جیہڑی ہوندی اے، ایہدے وچ جناب کہ بئی کہندے نیں کہ بئی جیہڑا نا برڈ دے وچ کوئی اوہ جیہڑا ہوندا نا آپس چ ایہناں دی ہیٹ تے آونا، مادی ہیٹ تے نہیں آندی ویلی ویلی، یا نر ہیٹ تے نہیں آندا بریڈنگ واسطے۔ ایہہ فرٹی وٹ دا تسی کورس کروا دیو اک مہینہ انشاءاللہ تعالیٰ، تے اک تے اوہ ہیٹ تے آ جان گے تے آپس چ میٹنگ وی کرن گے اوہ۔ دوئے نمبر تے جیہڑا نا انڈے دین گے، فرٹائل ہون گے الحمدللہ۔ انفرٹیلٹی دا جیہڑا ہوندا نا ایشو، اوہ نہیں آ لگا ایہدے نال۔ اس دوائی دے بہت سارے فائدے نیں، میں تہانوں شارٹ کٹ وی دس رہیا۔ ہیٹ تے لیانے واسطے اے، فرٹی وٹ، جیہڑے انڈے تسی ڈیڈ ان شیل کہندے نیں ہو جاندے نیں، اوہ نہیں ہون لگے ایہدے نال۔ تے سرکار ایہدی وجہ توں جیہڑا نا ایہہ سارا ماحول ایڈجسٹ ہو جائے گا۔ تے باقی ڈی نیوٹریکل جیہڑی کیلشیم اے، اوہ گھر ساڈے کول آلریڈی پئی اے پہلی، اوہ اسی استعمال کراں گے۔ ساڈے کول صرف وٹامن اور سانوں فرٹی وٹ چاہیدی سی۔ ایہہ تکو تہاڈیاں اکھاں سامنے جیہڑی اسی لے آئے آں، ایہہ جا کے استعمال کرواں گے اسی انشاءاللہ تعالیٰ اپنے برڈ نوں اللہ دے حکمے نال۔ تے جناب الحمدللہ ایہدا رزلٹ VIP، VIP، الحمدللہ۔ تے ایہہ سرکار جیہڑا جے اسی لین دیاں، ایہہ اسی کورس کراں گے تے دعا کرو انشاءاللہ ساڈے برڈ اچھا رزلٹ دیون۔ تے انشاءاللہ تعالیٰ اک مہینے دا اسی کورس کروا کے فیر اسی اوہناں دے باکس کھول دینے انشاءاللہ تعالیٰ۔ صبح بہ تاریخ میرے خیال 5 نوں لے کے تے اگلے نومبر دی جیہڑا نا 5 تک اسی ایہناں نوں کورس کرانا اے۔ نومبر دی 5 نوں کہ یا 6 تاریخ نوں اسی ایہناں دے جیہڑا نا نومبر دی 10 تک جیہڑا نا اسی ایہناں دے ڈبے انشاءاللہ کھول دینے، اللہ خیر کیتی۔ تے باقی دعاواں یاد رکھو۔ تے انشاءاللہ امید کرنا کہ تہانوں ایہہ دوائی استعمال کران دا طریقہ دساں گا بئی کس طرح کرانی اے۔ تے باقی انشاءاللہ دعاواں یاد رکھو۔ امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں ایتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعاؤں میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔